وقت بھی ختم ہو گیا تے جناب سیدنا حضرت بلال رضی اللہ تعالی میرے نبی دا بانگا بلال مسجد نبوی اندر اینج کر کے منہ تے منہ گریا پیا ہے ناج بلال نو نبی نظر نہیں آ رہا ہے دن 12 ربیع الاول دا ہے لو میں چند منٹ اندر اپنی گفتگو نو ختم کرا میرے نبی دی بیٹی فاطمہ جان دیو کہ تیاں اپنے ماپیاں نال کنا پیار کر دیاں نے فاطمہ روندیاں کہندی ابا جی تسی اپنی بیٹی نو چھڑ کے تے جنت دے اندر ڈیرے لا لینے اپنی بیٹی نو چھوڑ کے تے جنت دے اندر چلے گئے جے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی فاطمہ دے الفاظ سنو بیٹی کہندی یا ابتا ہو عجاب ربا اداؤ یا ابتا ہو من جنت الفردوس ماواہو یا ابتاہو الالجبریل ابا جی سانو چھوڑ کے تے اپنے پروردگار دی پکار تے لبیک کہہ دیتی جے ہائے ابا جان جنت دے اندر ٹکانا کر لیا جے ہائے ابا جان یا ابتاہو فاطمہ کہہ دیئے دن کیڑا ہے دن 12 ربیع الاول دا ہے ہائے ابا جان جس جبریل قرآن دے ذریعے جبریل نال تہاڈا رابطہ قائم سی اج وہی والے فرشتے نو کون دسے او جبریل جس فاطمہ دے بابا محمد تے تو قرآن لے کے آندا سی صلی اللہ علیہ وسلم اج نبی پاک دنیا تو چلے گئے نے فاطمہ نے آخری گل کیتی تے میں بھی جمعے دی آخری گلاں 2-3 منٹ اندر کرنا فاطمہ کہندی ہے او دنیا والیو شرق و غرب والیو تانوں پتہ لگ گیا ہے کہ اج میرے ابو محمد دنیا تو چلے گئے نے دن 12 ربیع الاول دا ہے صلی اللہ علیہ وسلم لیکن اج تو بعد وحی دا نزول بھی قیامت تک واسطے بند ہو گیا ہے اج تو بعد کوئی کسے اتے جبریل بھی نہیں آئے گا جبریل دا قیامت تک واسطے آنا بند ہو گیا ہے میرے نبی دے کفن دفن دا انتظام کیتا گیا ہن روڑا پہ گیا صحابہ اندر اللہ دے پاک پیغمبر دے کپڑے اتارے جان کے نہ اتارے جان اللہ دے پیغمبر نو غسل دینا میں تے کنج دینا میں تے سارے صحابہ نو مسجد نبی اندر رب نے نیند تاری کر دیتی ہے تے نیند دے اندر اللہ پاک نے روایت صحیح ہے حضرت ابو بکر صدیق نو رب نے حلام کیا ہے حلام رب نے کرتا ہے حلامی گلاں رب نے خواب اندر سمجھائیاں نے اوے صدیق خبردار میرے نبی دے کپڑے نہ اتارے آجے میرے نبی دے کپڑے نہ اتارے آجے انہا کپڑے اندر ہی میرے نبی نو اوپر ہی غسل دے دے ہو تے نبی علیہ السلام نو غسل دیتا گیا ہے 12 ربیع الاول آپ دا جنازہ مبارک آپ صلی اللہ علیہ وسلم دی چار پئی اٹھا کے میرے نبی دی آج والی مسجد نبی اندر رکھ دیتی گئی ہے تے ہن اختلاف پیدا ہو گیا ہے اللہ دے پیغمبر دا جنازہ کنج پڑھیا جائے اللہ دے محبوب پیغمبر دا جنازہ کنج پڑھایا جائے کیا پڑھایا جائے کیا نہ پڑھایا جائے تے نبی پاک دا صدیق کہندا لوگو گل سنو کیڑا بندہ جے وکھاؤ میرے سمیت جڑا نبی نالوں بہتر ہوئے تے نبی دا کے جنازہ پڑھا دے نبی پاک دا جنازہ نہیں پڑھایا گیا کیونکہ میرے نبی دا تے گناہ ہی کوئی نہیں میرے نبی تے غلطیاں تو پاک نے 10 دیاں پاک ٹولیاں درم دے صحابہ پہلا مرد پھر عورتاں پھر غلام پھر بچے پھر آگے جناب کھڑے ہو جاندے تے میرے پیغمبر تے درود و سلام پڑھ دے اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد گل مختصر ہے اللہ دے پاک پیغمبر دی 3 دن تک میت پاک آپ دا جسم پاک 3 دن تک صحابہ اکرام آپ دا جناب دیداری کر دے رہنے اتنی بڑی تعداد ہے دوروں آج آخری نبی دا آخری دیدار کر رہنے ہون جناب میرے پیغمبر دی قبر پاک نو کتھے کو دیا جائے صحابہ اکرام دے اندر اختلاف پیدا ہو گیا ہے تے نبی پاک دا یار صدیق نے کہندا جتھے نبی فوت ہوندا ہے میں اپنے نبی دی زبان چ سنیا پیغمبر دی قبر اوتھے بن دی ہے تے ہن نا میرے نبی فوت ہوئے نے اما عائشہ دے حجرے دے اندر تے قبر بھی عائشہ دے حجرے دے اندر کھودی گئی ہے دن 12
ربیع الاول دا گزر گیا ہے، 13 ربیع الاول دا گزر گیا ہے، اج 14 ربیع الاول دے دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو قبر پاک اندر اتارنا ہے۔ لحد والی قبر کھودی گئی اللہ دے پاک پیغمبر دی، جدو غسل دیتا گیا جناب علی المرتضی رضی اللہ تعالی غسل دے رہنے نال اللہ دے نبی دالی رو رہا ہے، سوڑیا محبوبہ اج میرے تے غماں دے نے پہاڑ ٹوٹ گئے نے، اگر تسی علی نو بے صبری کرم دا نہ کیا ہوندا اج علی رو رو کے تے اپنی اکھاں دا پانی مکا لیندا۔ میرے نبی علیہ السلام دے صحابیاں نے قبر مبارک اندر تا قیامت واسطے دفن کر دیتا ہے۔ ایک نبی دی ایک صحابی آئے ایک عورت تے او جناب آ کے تے کہندی ہے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڈ آ او وے تسی تو ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کھاں او یار یارانو اندر خاک کیوں چھپاں دے۔ حضرت علی کہندے نے میں دھیان نال ویکھیا تے نبی دی دھی فاطمہ قبر دے کول کھڑی ہے تے رو کے کہہ رہی ہے تے میں گیا نہیں فاطمہ کچھ نہیں رہ گیا واس ساڈے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں سانو تقریراں۔ میں گل بلال دی نہ کراں تے مینوں نا انصافی لگے گی۔ بلال کہندا جتھے مینوں نبی نظر نہ ہون میں اوتھے رہنا ہی کوئی نہیں تے بلال دے سارے ترلے پہ مار دینے تے بلال اٹھ کے مدینے باہر نکل گیا ہے۔ اج کافی 5-7 مہینے گزر گئے نے تے بلال نے مدینے اندر قدم رکھے آئے تے بلال جدو قدم رکھے آتے حسن حسین کہن لگ گئے نے او ویکھو چاچا بلال آ گیا تے بلال نو کہندے نے چاچا بلال اج نانے والی اذان ہی سنا دے، اینے دن ہو گئے مہینے ہو گئے نا پترو مینوں نہ کہو میرے کو اذان کہی نہیں جانی، اگے مینوں نبی نظر آندے سن تے میں اذان کہندا سا میرے دل نو سکون نظر آندا سی، میرے کو اذان نہیں کہی جانی تے سارے صحابہ بھی کہندے نے او بلال اذان کہہ دے چل نبی دا نواسا حسین بھی کہن لگ گیا۔ بلال آئے نے رضی اللہ تعالی تے اذان کہن لگ پے اللہ اکبر اللہ اکبر، صحابہ اندر رون دا سمائے اج بلال نے نبی دا زمانہ پھر یاد کروا دیتا ہے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ۔ صحابہ بیٹھے نے تے روئی جا رہے ہیں اشہد اللہ الہ الا اللہ۔ بلال نے جملے پڑھے نے اشہد ان محمد، سامنے بلال نو نبی نہیں نظر آئے، بلال بے ہوش ہو کے زمین تے گر پینے دس میں خوشیاں کنج مناواں، مینوں بلال روندا نظر آندا ہے، دس میں 12 ربیع الاول نو خوشیاں کنج مناواں، مینوں فاطمہ روندی نظر آندی ہے، دس میں خوشیاں کنج مناواں، مینوں ابو بکر روندا نظر آندا ہے، دس میں 12 ربیع الاول نو پیغمبر دی وفات والے دن اوے پیغمبر صحابہ کہندے نے جدو مدینہ پاک اندر اللہ دے نبی آئے تے جناب روشنیاں جا گئیاں۔ اج 12 ربیع الاول اللہ دے نبی دنیا تو گئے نے تے قدرتی طور تے اندھیرا چھا گیا ہے۔ اوے سونیا گل من لے انک میت و انہم میتون۔ اللہ کو دعا ہے اللہ سانو بھی آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ قرآن و سنت دا پیغام ہے، ایک وہابی دیوبندی بریلوی جھگڑا نہیں، ایک گل قرآن حدیث دی ہے۔ اللہ پاک سانو سارے انو ان دے اتے جمع ہون دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔